بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هذه النار التي كنتم بها تكذبون اٹھے جا کے پینی بڑی مشکل اتے عملہ دی سخت پرچول ہووے اتے کم نہیں یارو سفارشاں دا سارا کم اتے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو منہ بولیا بول ہووے اوے او دے کوڑوں فرشتے آکی پوچھنا او خزانہ توحید دا جس دے کول ہووے سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندہ نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندہ نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اگر سچی گل پوچھے آ جائے قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکیا ہاں اس سورہ طور ہے۔ قیامت دا دن ہوئے گا اللہ فرمان گے اے جہنم نو چٹھلان والے ہو اور اللہ دے عذابات دا مذاق اڑان والے ہو ذرا دیکھو آج جہنم دی آگ دے بڑک دے شولے تو اڈے سامنے دے ذرا اس نو ذرا دیکھو تے کوئی جواب نہیں ہوئے گا۔ نبی محترم رسول معظم پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اترن والے قرآن نے اللہ دے عذابات دی خبر دیتی ہے۔ اللہ دے عذاب دیاں کئی قسمہ نے جنہ وچ قبر دا بھی عذاب ہے معاشر دے دن دے بھی عذابات نے اور قیامت والے دن جزا اور سزا تو بعد جہنم دے بھی عذاب نے۔ جس جہنم تو بچن واسطے اسی رمضان اندر بندگی کیتی ہے اللہ نو منایا روزے رکھے سحریاں افطاریاں کیتیاں کیتے اعتکاف کیتا جہنم تو بچن واسطے کدھرے قیام اللیل کیتا کس واسطے جہنم تو بچ جائیے۔ وہ جہنم کی چیزیں اس دے درجات اس دی وسعت اس دے عذابات دیاں ہولناکیاں کیا ہے میرے محترم بھائیو
اسی یہ بھی جانن دی کوشش کرانگے تاکہ ساڑے دلاں اندر جہنم دا ڈر پیدا ہوئے اور اس تو بچن واسطے اسی ہر دم تیار رہی. جہنم دے مختلف درجات نے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ روایت کردے نے انہوں نے کہ اللہ دے رسول نے پوچھیا کہ سونے محبوب پیغمبر جی جہنم کیا چیز ہے؟ نبی علیہ السلام نے فرمایا جہنم دے درجات نے اور بہت ہی زیادہ درجات دے اندر اللہ نے اپنے عذابات نو تقسیم کیتا ہے. اور نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جہنم دا ایک درجہ جہیم ہے. جہیم دا کی معنی بڑک دی ہوئی آگ دا گڑا. اور اللہ دی قسم ہے جڑا بندہ قرآن دا ترجمہ پڑھ جاندہ ہے پھر او اللہ دے عذابات تو آگاہ ہوندہ ہے تے او یقیناً ہو سکتا ہے کہ او پوری زندگی ہنسے ہی نہ. اگر اس دے دل اندر اللہ دا ڈر ہوئے. اور جہنم دے دوسرے درجے دا نام ہوتاما. ہوتاما دا کی معنی چکنا چور کر دینے والا عذاب. اور یقیناً یہ اللہ پاک نے انہاں باتاں تو آگاہ کر کے مینوں تانوں ڈرایا ہے کہ اے دنیا دے اندر جڑی لین ہے نا سدھی ان ھذا صراطی مستقیما اس دے رستے تے چلو گے تے اللہ پاک دنیا دی بھی نجات دے گا تے آخرت دی بھی نجات عطا کرے گا. جہنم دا تیسرا درجہ ہے حاویہ. دوسرا درجہ ہے ہوتاما. حاویہ دا معنی کیے گہری کھائی والا عذاب. اور یقیناً اللہ دا قرآن بھی کہندا جس دن پلڑے ہلکے ہو جان گے انہاں دی جگہ تے گہری کھائی ہوئے گی. تو انہوں کیا معلوم ہے وہ کھائی کتنا بڑا اللہ دا عذاب ہے. یہ بھی ایک جہنم دا عذاب ہے. جہنم دے چوتھے درجے دا نام ہے سقر. سقر ایک جناب سورت مدثر دے اندر اللہ پاک نے فرمایا ان قریب اسی اونا نو جہنمیاں نو اور اللہ فرماندے نے اپنے نافرماناں نو سخت جلسات دینے والے عذاب دے اندر مبتلا کرانگے. اور او تسی جان دے ہو میرے دوستو بھائیو اللہ فرماندے نے سقر اے جہنم دا عذاب تے جہنم دے چوتھے درجے دا نام ہے سقر. جلسات دینے والی آگ. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے آگ ایسی ہے اے ایک تو دوسرے نو کھا رہی ہے. آگ جڑی یہ آگ نو کھا رہی ہے. اتنا گہرا اور اتنا گندا عذاب ہے. اور اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جہنم دا چوتھا درجہ جہنم دا چوتھا درجہ لغاب نام ہے اس دا. اور نبی محترم نے فرمایا اس دا مطلب بڑک دی ہوئی آگ دا شولہ اور بڑک دی ہوئی آگ دی لپیٹ. اور جہنم دے چھٹے درجے دا نام سعیر دہک دی ہوئی آگ اور شولیاں والی آگ جن دے اندر اللہ پاک اپنے نافرمانہ نو سپرد کرے گا. دعا کیجئے اللہ پاک سانو سارے انو ان عذابات کو محفوظ رکھے اور قرآن و حدیث تے عمل کرم دی توفیق عطا فرمائے. اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی بھی توفیق عطا فرمائے. میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. اور اللہ پاک نے جہنم دا تعارف قرآن پاک اندر اپنے محبوب پیغمبر محمد دی زبان وچ کروایا ہے. فرمایا ہذہ النار التی کنتم بہا تکذبون. فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اپنے نافرماناں نو
اللہ پاک بے ایمان لوگانو قیامت والے دن مخاطب کرے گا تے رب کہے گا ہاذہ النار اللاتی اوے دیکھو اے دیکھو اگ جے جس اگ نو کنتم بہا تکذبون اے دیکھو جہاں دنیا دے نافرمانو اے اگ جے جس اگ نو تسی دنیا تے جھٹلایا کر دے سو کدی کہیں دے سو آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا کدی کہیں دے سو ویکھی جائے گی جدو مران گے تے ویکھی جائے گی اللہ فرمان دے نے اج ذرا ویکھو نا فرمایا ویل ویل یومئذ للمکذبین فرمایا تباہی اس روز جڑے اللہ تعالیٰ دے عذاب آپ نو جھٹلایا کر دے سن انہاں واسطے تباہی ہے اور میرے محبوب پیغمبر فرماندے نے جہنم دی وسعت کتنی ہوئے جہنم دی گہرائی کتنی ہے آؤ حدیث تو پوچھئے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اللہ دے پاک پیغمبر کو سنے آئے جہنم دا احاطہ جہنم دی 4 دیواری تے مشتمل ہے اور ایک دیوار تو دوسری دیوار دا فاصلہ 40 سال دی مسافت وے یعنی ایک دیوار تو مشرق والی دیوار تو مغرب والی دیوار دا فاصلہ جہنم دی شمال والی دیوار تو جنوب والی دیوار دا فاصلہ 40 سال دی مسافت دائے ایک گل میں اپنے کوڑوں نہیں کر رہا صحیح مسلم دے بخاری دی روایت ہے اور میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے تسی کی جانو جڑے جہنم دی سپرد کیتے جان گے انہاں بندیاں دے جسم کنے کنے ہون گے دنیا دیاں جسامتاں تے ایتھے رہ جان گیاں حضرت مجاہد کہندے نے عبداللہ بن عباس نے میرے کو دریافت کیتا عبداللہ بن عباس نے میرے کو پوچھیا کیا تسی جان دیو جہنم دی وسعت دا علم میں عرض کیتا حضرت مینوں تے پتہ نہیں عبداللہ نے فرمایا کہن لگے ہاں واللہ میں نہیں جاندا اللہ دے پاک پیغمبر دی زبان وچوں میں سنیا وے ہن ذرا تسی آپ جہنمیاں دی جسامت دا خیال کر لو جہنمیاں دی جسامت دا آپ ہی ذرا سمجھ لو کہ انہاں دی جسامت کنی ہوئے گی میرے نبی فرماندے نے جہنم دے جہنمیاں دے کان دی لو تو لے کے کندے تک دا فاصلہ 70 سال دی مسافت ہوئے گا جہنمیاں دے کنہ تو لے کے جہنمیاں دے کندیاں تک درمیان دا فاصلہ بندہ 70 سال چلدا روے تے اتنا فاصلہ انہاں دونوں درمیان دوما آزاد درمیان ہوئے گا تے میرے نبی فرماندے نے تے انہاں دونوں عذاباں دے درمیان پیپ چلدی ہوئے گی جہنم دیاں وادیاں بہندیاں ہون گیاں اللہ دے رسول کیا نہراں پیپ دیاں بہندیاں ہون گیاں فرمایا نا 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 نہراں دی گل تے دور دیے نہراں دی گل ہی چھوڑ دیو اللہ فرماندے نے جہنمیاں دے کناں تے جہنمیاں دے کندیاں دے درمیان پیپ دیاں وادیاں چل دیاں ہون گیاں اور میرے محبوب پیغمبر نے فرمایا 999 بندے 1000 دے اندر جہنم دے اندر سٹ دیتے جان گے اور میرے پیغمبر دی حدیث حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرق کہندے نے کہ میرے محبوب پیغمبر نے فرمایا جہنم کہندی ہے مسلسل کہے گی اللہ کچھ ہور بھی آتے میرے اندر داخل کر اللہ کچھ ہور بھی آتے میرے اندر داخل کر اللہ کچھ ہور بھی آتے میرے اندر داخل کر حتیٰ کہ اللہ بے نمازانو فرشتیاں دے ذریعے جہنم دے سندر سٹھے گا اللہ شرابیاں نو جہنم دے سپورد کرے گا اللہ زانیاں نو جہنم دے اندر سٹھے گا اللہ تعالی
مشرکاں تے بدعتیاں نو جہنم دے اندر سٹے گا تے کہے گا جہنم میرے نبی فرماندے نے پھر کہے گی اللہ کچھ ہور بھی ہے تے میرے اندر داخل کر تے میرے پیغمبر فرماندے نے پھر اللہ سونا اپنا قدم مبارک جہنم دے اوپر رکھ دے گا اللہ جہنم دے اوپر اپنا قدم رکھے گا جہنم کہے گی بس بس سونے ربا ہن مینوں کسے چیز دی ضرورت نہیں اللہ تیری عزت دی قسم بس بس اور جہنم سمٹ جائے گی اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے 1000 بندیاں چوں 999 بندے جہنم دے اندر داخل کیتے جان گے باوجود دے جہنم دے اندر جگہ بچ جائے گی اور پھر کوئی مطالبہ کرے گی تے رب اپنا قدم رکھ دے گا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم نو 4 ارب 90 کروڑ فرشتے کھچن والے ہون گے اس روایت دی دلیل حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا قیامت والے دن آقا فرماندے نے جہنم نو میدان معاشر دے اندر لے آندا جائے گا انہوں 70,000 لگاماں پہنائیاں جان گیاں ہر لگام نال 70,000 فرشتے ہون گے اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اور فرمایا جو انساناں نو جلان واسطے اے ہوئی دنیا اے ہوئی آقا نے فرمایا صحابہ کہندے نے سونیا محبوبہ جہنم دی آگ کیا بندیاں واسطے اس تو زیادہ بڑکن والی ہے بندیاں واسطے تیا دنیا دی آگ جناب کافی ہے میرے نبی فرماندے نے 69 درجے زیادہ جہنم دی آگ دنیا تو آگ دے جناب مقابلے اندر زیادہ تیز ہوئے گی اور میرے محبوب پیغمبر فرماندے نے جہنم دی آگ والا فرشتہ جڑا جہنم نو جلان والا ہے جڑا جہنم نو بڑکان والا ہے وہ مسلسلی آگ نو جلان دا چلا جائے گا حضرت سامورہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں اللہ دے پیغمبر علیہ السلام نو ایک گلاں کر دیا سنیا آقا فرماندے نے اج میں خواب ویکھے ہے اس خواب اندر 2 شخص میرے کوڑ آئے نے دونوں نے کیا اے او فرشتہ جڑا آگ نو بڑکان والا ہے آقا فرماندے نے 2 شخصیتاں میرے کوڑ آئیاں نے 2 یعنی فرشتے میرے کوڑ آئے نے ایک کہندہ ہے سونے محبوبہ جہنم دی آگ بڑھان والا فرشتہ مالک ہے میرے نبی فرماندے نے اور دوسرا کہندہ ہے سونے محبوبہ میں جبریل اور تیسرے نمبر تے آن والا میکائیل ہے اللہ دے پیغمبر فرماندے نے جڑا جہنم دی آگ نو بڑھان والا ہوئے گا جہنم دی آگ نو بھڑکان والا ہوئے گا اس دے فرشتے دا نام مالک پیغمبر نے دسیا ہے اور میرے پیغمبر فرماندے نے حضرت ابو ذر کہندے نے اللہ دے پیغمبر نے فرمایا میں 2 چیزاں ویکھنا وا جڑیاں چیزاں تو تسی خبر نہیں رکھ دے کیونکہ میں اللہ دا نبیاں میں اللہ دا پیغمبراں بے شک اسمان جڑے نے چرچرا رہنے اور چرچران دی آواز انہاں دی میں سندا پیا واں اللہ دے پیغمبر فرماندے نے کیونکہ انہاں دے درمیان ایک بالشت بھی ایسی جگہ نہیں جتھے اللہ دے فرشتے سجدہ پہ نہ کر دے خون فرمایا جمیں جناب در چھات نو ڈالے آ جائے تے او دے اتے کوئی پار تے وزنی چیز رکھی جائے پھر انہوں چک کے پھر رکھے آ جائے تے او چھات چرچران لگ جاندی ہے ایویں اسمان جڑے نے پہلا اسمان ہے یا دوسرا اسمان ہے یا جناب تیسرا یا چوتھا یا پانچواں یا چھٹا یا ساتواں فرمایا کوئی بھی آئے چرچراہٹ تو بچے کوئی نہیں پہلا اسمان بھی ہلدا میں وکھے آئے تے دوسرا بھی ہلدا وکھے ہے کیوں وکھے ہے کہ اللہ دے فرشتے انہاں آسمان دیاں جگہ دے اتے اللہ نو سجدہ پہ کر دینے اور میرے پیغمبر فرماندے نے ایک بلشت جگہ بھی نہیں بچی جتھے اللہ دے فرشتے سجدہ نہ کر دے ہون اور میرے محبوب پیغمبر فرماندے نے مینوں اللہ دی قسم ہے میں اللہ دے محبوب پیغمبر فرماندے نے واللہ اللہ نے اس جہنم نو جڑی جہنم اللہ نے بے نمازاں واسطے اللہ نے نہ
نافرمانہ واسطے تیار کیتی ہے اس جہنم نو دو سانس لین دی اجازت دیتی ہے گرمیاں دے اندر بھی جہنم سانس لیندی ہے اور سردیاں دے اندر جدو گرمیاں آندیاں نے اللہ نے جہنم نو سانس بار لین دی اجازت دے دیتی ہے آقا فرماندے نے جدو سرگرمیاں دا موسم آندا ہے جہنم بار وال سانس لیندی ہے پھر جڑی گرمی آندی ہے جہنم دی سانس لین دی وجہ تو آندی ہے اور جدو سردیاں دا موسم آندا ہے شدید سردیاں آندیاں نے میرے پیغمبر فرماندے نے اللہ جہنم نو اپنے اندر سانس کھچن دی اجازت دے دیندا ہے اے روایت بھی مسلم دے اندر بخاری دے اندر آندی ہے صحیح البخاری امام بخاری نے نو روایت کیتا ہے اور میرے نبی فرماندے نے جان دے نہیں جے او انسان نو دنیا تے بندیاں نو بخار آ جاندا ہے کسے نو بخار چڑھ گیا تے کئی بخار نو گالیاں کڈنا شروع کر دیندے نے کیونکہ بیماری بھی رب والوں آندی ہے میرے سونےو شفاواں بھی رب والوں تو کو سونےو آسانیاں بھی رب والوں تے مشکلاں بھی رب والوں میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے میں آقا کو سنیا فرمایا بخار جہنم دی بھاپ نال آندا ہے اے بھی روایت صحیح البخاری دے اندر آندی ہے اور میرے نبی نے فرمایا ادھر توجہ میرے ول کیجئے میں پیغمبر دے فرمان آقا دے سونے تے سچے فرمان سناندا پیا ماں فرمایا جڑا بخار بندے دے جسم تے آندا ہے اے جہنم دی بھاپ دی وجہ تو بندے نو بخار آندا ہے آقا فرماندے نے سو بخار نو پھر پانی دے نال ٹھنڈا کرو کیونکہ پانی دے نال ہی بخار نو ٹھنڈا کرنا میرے پیغمبر دی سنت ہے اور میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم دی آگ مسلسل بڑکان دی وجہ تو سرخ ہو جائے گی پھر وہ سفید ہو جائے گی پھر اینڈ تے مسلسل بڑکان دی وجہ تو اس جناب مالک دے عذاب دین دی وجہ تو اللہ پاک فرماندے نے اللہ دے پیغمبر فرماندے نے اینڈ دے اتے جہنم دی آگ دا رنگ سیاہ ہو جائے گا اور میرے آقا فرماندے نے او لوگو کیوں اللہ پاک نے انج دیاں کفیات پیدا کیتیاں نے کیونکہ اللہ پاک ڈراون اپنے بندیاں نو اللہ پاک ڈرائے اپنے بندیاں نو اور اللہ دا قرآن بھی کہندا ہے فرمایا تبارک الذی نزل الفرقان فرمایا میں فرقان حق باطل دے درمیان فرد کرن والی کتاب نو اللہ اب دیکھی اپنے بندے تے نازل کیتا تے کیوں کیتا ہے فرمایا لیکون للعالمین نذیرا لیکون للعالمین نذیر دا کی معنی فرمایا قرآن حق باطل دے درمیان فرق والی کتاب تے حق باطل نو سامنے رکھ کے فرق کرنے والی کتاب نو میرا پیغمبر لیکون للعالمین نذیرا میرے نبی ڈران تو انو جناب عذاب جہنم تے اللہ دے عذابات تو حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پیغمبر نے فرمایا روز قیامت 1000 بندے لے آندے جان گے تے انہاں وچوں 999 یجوج مجوج دی قوم والے بندے ہون گے تے انہاں نو جہنم اندر سٹ دتا جائے گا صرف ایک بندہ انہاں وچوں جنت دے اندر داخل کیتا جائے گا آقا فرماندے نے میں جاننا وہ بندہ کیڑی قوم دا ہوئے گا صحابہ نے کیا آدم قوم دا ہوئے گا کوئی سے نے تصور کیتا نوح علیہ السلام دی قوم دا ہوئے گا کسے صحابی نے تصور کیتا ابراہیم رب دا پیغمبر خلیل آیا ہے او ایک بندہ جڑا بچیا ہوئے گا جناب ابراہیم خلیل اللہ دی قوم دا ہوئے گا یا موسیٰ علیہ السلام دا ہوئے گا میرے پیغمبر فرمان دینے ہو میرے صحابیو گال سنو جڑا ایک بندہ جنت نو جائے گا میں امید
کرنا کہ وہ تواڈے وچوں ہی ہوئے گا، وہ محمد دی امت دے اندر ہوئے گا۔ میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو جہنم کافرانو دوروں آندیاں ویکھے گی تے اللہ دا قرآن ہے، اللہ فرماندے نے جدو جہنم دوروں آندیاں ویکھے گی تے دہاڑا مارے گی، جدو جناب نافرماناں نو ویکھے گی جس طرح شیر اپنے شکار نو ویکھ کے تے اپنے پنجے کھڑے کر لیندا ہے۔ آقا فرماندے نے ایسے صورت دے اندر جدو جہنم اپنے شکار نو ویکھے گی تے جہنم دا شکار بے نمازی، جہنم دا شکار چغل خور، جہنم دا شکار اللہ تعالیٰ دے نافرمان، جہنم دا شکار ہون گے جڑے اللہ رسول دیاں حداں نو کراس کرنے والے ہون گے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جڑے جہنم دے عذاب دین والے فرشتے ہون گے او بے رحم فرشتے اللہ نے مقرر کیتے نے، جنہاں نو بندیاں تے رحم ہی نہیں آئے گا۔ اللہ فرماندے نے بے رحم فرشتے روز معاشر پل صراط جہنم دے اوپر جدو رکھی جائے گی، سارے انہوں پہلا میرے پیغمبر فرماندے نے میری امت دے لوگ پار گزرن گے۔ آقا فرماندے نے اوتھے نبیاں تے رسولاں تو علاوہ کوئی بندہ کسے نو اجازت نہیں ہوئے گی اللہ دے سامنے بولن دی، لیکن جدو جہنم دے اوتے پل صراط نو رکھے آ جائے گا اوتے فرشتے جناب اللہ دے رسول بھی کہن گے رب نفسی اللہ مینوں بچا لے، اللہ مینوں بچا لے۔ اور آقا فرماندے نے جہنم دے عذاب تو کئی بندے تنگ آ کر کے تے موت دی جناب خواہش کرن لگ جان گے۔ اللہ فرماندے نے نہ انہاں نو موت آئے گی تے نہ انہاں نو زندگیاں وچوں زندگی دتی جائے گی۔ میرے پیغمبر فرماندے نے ہن پھر اگے کی ہویا ہے، سخت پیاس جہنمیاں نو جدو لگے گی تے مختلف عذابات دیاں کفیتاں نے۔ میرے آقا فرماندے نے اللہ پاک فرماندے نے سورہ مریم اندر مجرماں نو ہم ہسی سخت پیاس دی حالت اندر جہنم ول لے کے چلیں گے۔ قرآن پاک دی آیت دا ترجمہ آقا فرمان نبی پاک نے فرمایا پھر رب کہے گا اسی ان قریب انہاں نو مشکل چڑھائی دے اوتے چڑھا دیاں گے۔ آقا فرماندے نے جہنم دے اندر ایک پہاڑ جنا بلند عذاب ہوئے گا، اللہ پاک فرمان گے ظالمو چڑھو اس آگ والے پہاڑ دے اوتے۔ میرے پیغمبر فرماندے نے لوہے دے ہتھوڑیاں والا عذاب جہنم دے اندر دیتا جائے گا اور بھاری اتنا ہوئے گا۔ آقا فرماندے نے اگر سر دے اوتے انہوں مارے آ جائے گا تے ساری خیب اس بندے مجرم دا ریزہ ریزہ ہو جائے گا۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے سانپ دے ٹھمیاں دا عذاب بھی اللہ پاک نے مجرماں نو دینا ہے۔ دعا کرو اللہ پاک ان عذابات تو محفوظ فرمائے۔ ایک کس وجہ تو ان عذاباں دا ذکر کیتا جا رہا ہے، کوئی بے نمازی بن جائے انہاں سانپ تے ٹھمیاں دے عذاباں دی خبر سن کے، کوئی چغل خور چغلیاں تو باز آ جائے، کوئی زانی بندہ بدکاریاں تو باز آ جائے۔ حضرت عبداللہ بن حارث بن حزب رضی اللہ تعالیٰ کہندے نے میں اللہ دے پیغمبر دی زبان چ سنیا ہے، فرمایا جہنم دے اندر بختی اونٹ دی شکل دے اندر جس طرح وڈے وڈے اونٹ ہوندے نے بہت بڑے بڑے سامان نو جناب لے کے جان والے، فرمایا اتنے بڑے اونٹ دے برابر سانپ ہون گے جہنم دے اندر۔ آقا فرماندے نے جڑا بندہ جس بندے نو سانپ ڈس لوے گا اس جہنمی نو ڈس لوے گا، صرف ایک دی ڈسن دی وجہ تو 40 سال تک اس بندے نو زہر دا محسوس ہوندا رہے گا۔ فرمایا جہنم بچھو جڑے ہون گے جہنم دے او خچراں وانگ ہون گے، فرمایا کدے دی شکل دے اندر جہنم دے بچھواں دا عذاب ہوئے گا۔ آقا فرماندے نے اے عذاب اللہ نے خاص کر بے نمازاں واسطے تیار کیتا ہے اور چغل خور بندیاں واسطے اللہ نے عذاب بچھو جڑے خچراں دی طرح ہون گے اے عذاب اللہ پاک نے تیار کیتا ہے۔ آقا فرماندے نے بچھو بھی جدو
جدو بے نماز نو ڈنگ مارے گا 40 سال دی مسافت 40 سال دے وقت دے برابر اس بچھو دے ڈنگ دا زہر و بندہ محسوس کردہ چلا جائے گا نہ موت آئے گی تے نہ زندگیاں چو زندگی دیتی جائے گی آقا فرماندے نے قیامت والے دن پھر جہنم دے اندر گنجے ساپ دا بھی عذاب اللہ نے تیار کیتا ہے یعنی انتہائی زریلا میرے پیغمبر فرماندے نے او دیاں اکھاں جڑیاں نے سیاہ اکھاں نے اور اکھاں دے درمیان اکھاں دے کول کر کے 2 سیاہ نکتے نے اس سانپ دیاں اکھاں دے کول کر کے 2 سیاہ نکتے نے پھر اس سانپ پھر او جڑا سانپ ہے او دے دونوں جبڑیاں تو بندے نو پکڑے گا آقا فرماندے نے پہلا ڈانگ مارے گا پھر او سانپ بندے نو جبڑیاں تو پکڑ لوے گا میں اپنے کونوں نے کہندا روایت مسلم دے اندر آندی ہے میرے پیغمبر فرماندے نے جڑا سانپ ہے تے بڑا ہی خطرناک سانپ ہے آقا فرماندے نے بڑا ہی عجیب سانپ ہے پناہ منگیا کرو اللہ دے عذاباتوں پھر جڑا سانپ ہے بندے نو جبڑیاں تو پکڑ لوے گا تے کی کہے گا آنا کنزوں کا نالے ڈنگ مارے گا نالے کہے گا آنا کنزوں کا آنا مالوں کا آنا کنزوں کا آنا مالوں کا وہ یہ بندہ جدو سج سانپ نو اپنے تو پیچھے کرم دیاں کوششاں کرے گا نالے پیچھے کرے گا تے پیچھے ہوئے گا ہی نہیں اللہ پاک نے او دے اتے انہوں جو مسلط کیتا ہے ایک کہے گا او ظالمہ جو میں نو کیوں اپنے آپ تو پیچھے کرنا ہے آنا کنزوں کا وانا مالوں کا میں تیرا مالیاں تے میں تیریاں دولتاں میں نو کیوں اپنے آپ تو دور کرنا ہے فرمایا اس زکاة نہ دین والے دے اتے مسلط کیتا جائے گا اے رب دے رستے اندر خرچ نہ کرن والے تے خرچ نہ مسلط کیتا جائے گا فرمایا اے سانپ سپیشلی طور تے اللہ نے زکاة جڑے ادا نہیں کر دے انہاں بندیاں واسطے مسلط کر دیتا ہے فرمایا ہے زکاة نہ دین والے دا عذاب ہے آنا کنزوں کا وانا مالوں کا دنیا تے میرے نال بڑا پیار کردہ سے میں تیرے مال دی رکھما میں تیریاں دولتاں تے میں تیرے کروڑ تے میں تیرے لاکھ میں تیرے عرب جنہاں نو جناب اپنے بینکاں دے اندر سنبھال کے رکھ دارے آئے تیرے پیسیاں نو الیاں لگ گئیاں کسے ماڑے بندے نو دینے نصیب نہ ہوئے تیرے سامنے تیرا پرا پکھا مردہ رہا لیکن تو انہوں نہ دے سکیا تیرے سامنے تیری بہنہ غریب تے بلک بلک کے مر گئی تو 1 روپے اپنی بہنہ نو نہ دے سکیا تو زکاة نہیں سین دیندہ تو اپنے مال دی زکاة نہیں سین کردہ پھر میں نو اللہ پاک نے ایک ساپ دی شکل دے اندر تیرے تے مسلط کرتا ہے اور فرمایا جہنم دے اندر جسمان دا بھی عذاب دیتا جائے گا جہنم دے اندر جسماں دے بڑے خون دا بھی عذاب دیتا جائے گا حضرت سیدنا ابو ہریرہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر دی زبان وچوں میں سنیا آقا فرماندے نے کافراں دا دانت جڑا ہوئے گا او احد پہاڑ دے برابر ہوئے گا نبی پاک نے فرمایا جڑا جہنمیاں دا ایک دند ہونا ہے نا احد پہاڑ دے برابر ہونا ہے احد پہاڑ دے اللہ معاف فرمائے جے عذاب اتنے بڑے نے تے جسامت بھی رب بڑی دے کے بندیاں نو ذلیل کرے گا جہنم اندر آج سانو خیال نہیں کیونکہ آج سانو موج بھی ہے مستیاں بھی نے آج سانو سکون بھی ہے اے سی بھی نے گرمیاں چے اے سردیاں چے ہیٹر بھی نے سانو جہنم دے عذابات دی فکر ہوئے فکر تے اودوں ہے نا جدوں اے ساریاں نعمتاں سامنے اوجل ہو جان تے پھر جدوں صحابہ اکرام جدوں گرمی دا موسم دیکھ دے سن تے اللہ دے عذابات نو یاد کر کے انہاں دیاں چیخاں نکل دیاں سن اسی کدی اپنے آپ نو دیکھ کے تے دنیا دی آگ نو دیکھ کے تے کدی جہنم دی آگ نو یاد کیتا ہے کدی اسی یاد کیتا ہوئے
میرے بھائیو اگر جہنم دی اگ نو یاد نہیں نہ کر دے اے بھی ایمان دی کبھی گئے آؤ میں دساں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میرے صحابیو جان دیو جڑی جہنمیاں دی کھال دی مٹائی ہوئے گی او 3 دن دی مسافت تے ہوئے گی اے روایت اے بھی جناب پیغمبر دی میں صحیح پڑھی گئے اور میرے پیغمبر فرماندے نے جہنمیاں دی کھال دی مٹائی کم از کم 63 فٹ ہوئے گی 63 فٹ ہوئے گی ایک دانت جناب احد پہاڑ دے برابر ہوئے گا آقا فرماندے نے میرے صحابیو تے جڑی جہنمیاں دی بین دی جگہ ہوئے گی جہنمی جدو جہنم دے اندر بیٹھن گے آقا فرماندے نے توانو پتہ ہے میرے صحابیو جگہ کنی کو گھیر لین گے جی اللہ دے نبی جی نہیں فرمایا جنی مکہ مکرمہ تو تے مدینہ منورہ دے درمیان دی جگائے جنہ مکہ تے مدینہ دے درمیان دا سفر ہے جدو جہنمی بیٹھے گا تے اینی جگہ گھیر لوے گا جہنم دے اندر میرے محبوب پیغمبر فرماندے نے یعنی 410 کلومیٹر دے برابر جگہ میرے سونیوں بن دیئے پھر اللہ پاک اتنا بڑا جسم دے کے پھر جہنمیاں نو عذاب کرے گا کافران دی کھال دی مٹائی اور دانت دے بارے بھی سن لیا تے بیٹھن دی جگہ بعض کافران دا جسم اتنا بڑا کر دیتا جائے گا میرے آقا فرماندے نے او وسیع و عریض جہنم دے ایک کونے دے اندر سما جان گے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک کونا ہی جہنم دا گھیر لین گے جان دیو کونا کنا بڑا ہوئے گا آقا فرماندے نے 40 سال دی مسافت تے جہنم دا ایک کو نہیں بڑا ہوئے گا اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے صحابہ کرام دیاں مسالاں بھی تواڈے سامنے میں پیش کراں آؤ میں پیغمبر دیاں حدیثاں اللہ دے پیغمبر علیہ السلام دی خود دی مثال بھی پیش کراں ایک دفعہ نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم قیام اللیل دے اندر اللہ دے عذاب دے فکر والیاں آیات دی تلاوت شروع کر دیتی ہے قام النبی صلی اللہ علیہ وسلم بے آیا حتی اصبغا آقا فرما صحابہ عرضہ کر دینے لوگو اللہ دے پیغمبر اللہ دے عذابات والیاں آیتاں دی تلاوت جناب قیام اللیل دے اندر انج دی شروع کی دیئے کہ اللہ دے پیغمبر نو روندیاں تے انہیں آیتاں دیاں تلاوتاں نماز اندر کر دیا صبح ہو گئی ہے تے میرے نبی کی پڑھ دینے ان تعذبہم فإنہم عبادکا وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی کہانی اور رب دا قرآن اللہ سونے عذاب دمیں گا تے بندے تے تیرے ہی نے میرے سونے ربا اللہ انہوں عذاب دمیں گا تے بندے تے تیرے ہی نے اللہ جیتے وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ سونے آجے نانو معاف کر دمیں گا تے بندے تے تیرے ہی نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام اور سیدنا عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ نو جہنم نو یاد کر کے کس طرح رون دے سیدنا عبادہ بن سامت بیت المقدس دی مشرقی دیوار دے اتے بیٹھے نے تو جو میرے وال مشرقی دیوار تے نبی دا صحابی بیت المقدس دی دیوار تے بیٹھا ہے اچانک رون لگ پہ صحابہ لوگاں نے پوچھیا او عبادہ بن سامت ابو الولید سیدنا عبادہ بن سامت دی کنیت کیوں رون دے پہ جے سیدنا عبادہ بن سامت فرمان لگے اے او ہوئی جگائے جس جگہ دے اتے اللہ پاک نے اپنے نبی نو جہنم وخائی سی اے بیت المقدس ہوئی جگائے جس جگہ دے اتے اللہ
پاک نے اپنے نبی نو جہنم دا نظارہ کرایا میں سو وجہ تو رویا تے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگوں اگر کوئی اسمان تو پکارن والا پکارے سارے آنو جنت دے اندر داخل کر دیتا گیا ہے لیکن ایک بندے نو جنت دے اندر داخل نہیں کرن دی اجازت ہے حضرت عمر فرماندے نے میں سمجھاں گا وہ بندہ میں ہاں جنوں اللہ نے جہنم دے اندر سٹھن دا آرڈر کر دیتا ہے کون عمر دی بہادری تے ایمان تے تسی واقف ہو میرے سونے ہو جن دے متعلق میرے پیغمبر فرماندے نے او عمر جنوں شیطان بھی ویکھ کے دوڑ جائے او عمر کہندا ہے اللہ نے ساری زمین تے پوری مخلوق نو جنت اندر داخل کرن دا آرڈر دے دیتا ہوئے صرف ایک بندے نو اللہ فرمان کہ میں معاف نہیں کرنا میں نو جہنم دے اندر چھٹنا ہے تے میں سمجھاں گا میں عمران وہ بندہ میں ہی عمران تے روئی جا رہے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ اے ایمان صحابہ اے جہنم دا ڈر میرے نبی دے صحابہ دے جناب دلان دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی نبی پاک دا سیدنا سعد رضی اللہ تعالیٰ فرمان دے نے میں عبداللہ بن مسعود دے ناڑی جا رہے آساں تے لوہار دی دکان تو گزر ہویا ہے لوہار دی دکان تو گزر دیاں حضرت عبداللہ بن مسعود نے لوہے نو گرم دیاں دیکھیا تے جدو لوہے نو گرم دیاں نبی دے صحابی عبداللہ بن عمر نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے دیکھیا ٹھہر گئے کیویں جہاں جناب لویا جناب لوہار گرم کرن والا گرم کر رہا ہے سیدنا سعد فرمان دینے میں بیخدا پیاواں سیدنا عبداللہ بن مسعود لوہے نو گرم دیکھ دیاں اکھاں وچوں ہنجو نکل آئے حضرت عبداللہ رون لگ پہ روندیاں سیدنا عبداللہ بن مسعود دیاں سسکیاں بج گئیاں میں پوچھیا یا حضرت کیوں رو رہے ہو تے فرمان دینے او میرے پیارے جان سارا او میرے ساتھیا اے دنیا دی آگے اے آگ نے لوہے دے پلے کچھ نہیں چھوڑیا او آگ جڑی جہنم دی 69 درجے تو زیادہ سخت ہوئے گی دسنا جدوں نہ اس آگ دے شولے اندر بندے نو داخل کیتا جائے گا تے بندے دے پلے کی گزرے گی میرے محبوب پیغمبر دے صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نے ایک دن بیٹھے اتنا روئے کہ سیدنا معاذ بن جبل دیاں بھی جناب ہجکیاں بج گئیاں او معاذ کیوں رونا پہ آئیں روایت جناب صحیح خد روایت سیدنا معاذ بن جبل دی روایت میرے محبوب پیغمبر دے جانثار دی کہانی سنا رہی ہے او معاذ کیوں رونا ہے تے معاذ نے کہا کہ قیامت دا دن ہوئے گا میں اللہ دے نبی دی زبان وچوں سنے آئے اللہ دو بک بھرے گا اپنے بندیاں وچوں اللہ پاک انساناں دے دو بک بھر لوے گا اللہ پاک ویکھو میرے ول انج اللہ ایک مٹھی بھرے گا ایک جنت دے اندر سٹ دے گا دوسری مٹھی بھرے گا تے دوسری مٹھی اللہ جہنم دے اندر سٹ دے گا تے میرے نبی فرماندے نے رب دا ایک ہاتھ ایک مٹھ اللہ پاک دی جنت دے اندر بندیاں دی جائے گی ایک مٹھ اللہ دی جہنم دی اندر بندیاں دی جائے گی حضرت معاذ بن جبل عرضاں کر دن منو نہیں پتا کہ میں اللہ تعالیٰ دی جہنم والی مٹھی اندر ہوواں گا یا جنت والی مٹھی دے اندر ہوواں گا میں نہیں جاندا رو پہ زارو زار رو پہ میں نہیں جاندا کہ اللہ تعالیٰ دے میں او ہاتھ جڑا ہاتھ اللہ پکڑ کے بندیاں دا مٹھی دا جنت دے اندر داخل کرے گا یا جہنم دے اندر دا میرا تعلق جنتیاں والے گروہ نالے میں نہیں جاندا میرا تعلق کیا جہنمیاں والے گروہ نالے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگو سیدنا سمیر ریائی رضی اللہ رحمہ اللہ اپنے باپ تو بے
بیان کر دینے عبداللہ بن عمر رضی اللہ تعالی نے پانی ٹھنڈا پیتا رون لگ پہ پانی ٹھنڈا پی کے عبداللہ بن عمر بہت زیادہ روئے پوچھیا جناب کیوں روندے پہ ہو عبداللہ بن عمر فرمان لگے میں نے قرآن دی آیت یاد آ گئی ہے جہنمی جس چیز دی خواہش کرنگے اس وقت وہ چیز تو محروم کر دیتے جان گے میں نے معلوم ہے اس وقت جہنمیاں نو پانی تو محروم کر دیتا جائے گا آقا فرمان دینے پھر جنتیاں نو ریکویسٹ کرنگے جہنمی جے کوئی پانی دا کوئی بوند قطرہ ہے جیتے سانو دے دو تے اللہ پاک دے قرآن نے کیا اور قرآن دا ترجمہ اللہ فرمان دینے پھر جہنمیاں نو اللہ جہنمیاں دا پی پی پلائے گا جہنمیاں دا گندہ خونیاں پیالے اندر پاکے انہاں دے سامنے کر دیتا جائے گا تے میرے محبوب پیغمبر فرمان دینے اتنا گرم ہے اتنا گرم ہے اتنا گرم ہے جدو پین کے جہنمی تے سارا اندر دا نظام پانی دے رستے پیشاب دے رستے باہر نکل جائے گا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نو ایک دن اپنا سارا اپنی بیوی دے گود دے اندر رکھے آتے رون لگ پہ سیدنا عبداللہ بن رواحہ نبی دا معتبر صحابی رضی اللہ تعالیٰ نو اپنے بیوی دے قریب بیٹھے نے تے روئی جا رہے نے حتیٰ کہ ہجکیاں بج گئیاں عبداللہ بن رواحہ دیاں تے اس بیوی بھی نہ رون لگ گئی ہے تے باپ دے اندر عبداللہ بن رواحہ نے اپنی بیوی نو پوچھیا تینو کس چیز نے روایا کہ تم ہی رون لگ گئی ہیں کہندی جناب میں تے توانوں میں کہ رون لگ گئی ہیں عبداللہ فرمان دے نے مینوں اللہ دا فرمان کہ یاد آیا اللہ نے فرمایا قیامت دا دن ہوئے گا جدوں اللہ تعالی دنیا دے مجرم اپنے انو نجات نہیں دوے گا اللہ نجات نہیں دوے گا مجرمانو اللہ پاک قیامت والے دن انہاں نو گرفتار رکھے گا تے جہنم دے اندر سٹھے گا اللہ قیامت والے دن رخائی نہیں عطا کرے گا اور نبی دا صحابی حضرت عبداللہ بن مسعود فرمان دے میں باہر نکلیا نال سیدنا روبی رحمہ اللہ فرمان دے میں بھی نال عبداللہ بن مسعود دے حضرت عبداللہ بن مسعود دریائے فرات دے کنارے تے پہنچے نے اوتھے کہ تندور دے کوڑوں دی گزرے نے تے تندور دے اندر بڑک دیا حضرت عبداللہ بن مسعود نے دیکھی ہے عبداللہ بن مسعود بڑک دی ہوئی اس تندور والی آگ نو دیکھ کے رون لگ گئے نال قرآن پاک دی آیت تلاوت فرمائی جدا ترجمہ وے جدو جہنمی جہنمی کافر تے بے ایمان جدو جہنم دے قریب تو گزرن گئے جہنم جڑی انہاں نو دیکھ کے دہاڑا مارے گی تے نال رون لگ پے ایک گل جدو سنیے تے آیت سنیے تے ربی رحمہ اللہ بے ہوش ہو کے گر گئے تے لوگ انہاں نو چار پائی تے ڈال کر کے گھر دے اندر لے کے آئے عبداللہ بن مسعود انہاں نو صبح تو لے کے زور تک انہاں نو جناب بیٹھ کے تے ہوش دلان دی کوشش کر رہے نے لیکن سیدنا ربی نبی دا تابی اتنا رویا بے ہوش ہویا جناب لوگاں نے پکڑ کر کے چار پائی تے اپنے انہاں نو گھر پہنچایا ہوش ہی نہیں آ رہے عبداللہ بن مسعود بار بار انہاں دے چہرے تے پانی دے چھنٹے مار دینے لیکن اللہ دے عذاب دیاں ایتا سنیاں نے تے عبداللہ بن جناب سیدنا ربی رحمہ اللہ اتنا ڈر آیا کہ ہوش زور تو بعد اندر آئیے نبی دے جانسار نو سیدنا سفیان ثوری رحمہ اللہ تعالی عنہ دے بارے یوسف بن اسبات رحمہ اللہ فرمان دے نے جدوں جناب سفیان ثوری آخرت دا ذکر کر دے تے سیدنا سفیان ثوری ایتا پڑھ دے جناب قیام کر دیا بے ہوش ہو جاندے اور خونہ نو خون پیشاب دی جگہ تے رو رو کے خون آن لگ جاندہ پیشاب دی جگہ تے انہاں نو خون آن لگ جاندہ اللہ دے عذاب دیاں جناب خولناکیاں نو سن کے سیدنا عطا رحمہ اللہ فرمان دینے او لوگو
عطا دی سنجیدگی غمزدہ رہن دی وجہ کی ہے پوچھیا گیا یا حضرت ہر وقت روندے ہی رہندے ہو تے کیا فرمان لگے تو ہلاک ہو جا تینوں نہیں پتا موت میری گردن دے اتے تے قبر میرا گھر وے قیامت دے روز مینوں اللہ دی عدالت دے اندر کھڑے ہونا پینا وے تے جہنم دے اتے پل صراط رکھنی پینی ہے تے اوتھوں گزر ہونا ہے پتہ نہیں کیڑا کامیاب ہوئے گا تے کیڑا ناکام ہوئے گا سیدنا عطا سلیمی رحمہ اللہ فرماندے نو پوچھن والے آپ تینوں نہیں پتا ہے سارے معاملات ساڑھے نال پیش آن والے نے تے جناب سیدنا حسن بصری رحمہ اللہ فرماندے رسول اللہ دے صحابہ جدو آپس اندر مل دے تے ایک دوسرے نو پوچھ دے کیا تو انہوں پتا ہے کہ ساڑھا جہنم دے اتوں گزر ہونے والا ہے کیا تو انہوں پتا ہے کہ سانوں قیامت والے دن رب دا سامنا کرنا پینا ہے اللہ دے پیغمبر دے صحابہ ایک دوسرے نو پوچھیا کر دے سن اوے کیا تو انہوں پتا وے اسی جہنم دا سامنا بھی کرنا تے جہنم دے اوپروں بھی گزرنا ہے تے جدوں پوچھ دے تے دوسرا کہندا ہاں مینوں پتا ہے نبی دی حدیث دے ذریعے تے اللہ دے پیغمبر دی زبان دے ذریعے تے صحابی ایک دوسرے نو کہندے پھر ہاسا کا دا پھر ایک دوسرے نو مسکراہٹاں کا دیاں وہ لوگ کو صحابہ کرام اتنا جہنم دی آگ نو یاد کر کے پریشان ہو جاندے سیدنا یزید بن خارون رحمہ اللہ دے متعلق حسن بن عرفہ رحمہ اللہ فرمان دینے یزید بن خارون میں دیکھیا رب دا ایک ولی گزرے آئے ان لوگاں چونہ دیاں کھاں سب تو زیادہ خوبصورت سن تے پھر میں کچھ عرصے تو بعد آیا انہاں دی ایک آنکھ باقی رہ گئی ہے ایک آنکھ انہاں دی ختم ہو گئی ہے میں پوچھا ابو الخالد تو اٹیاں تے اکھاں بڑیاں خوبصورت سن تو اٹی ایک آنکھ نو کی بنیا اگر رب دیکھاں جدو جہنم دے عذاب آباد ہیں تا میں پڑھنا تے بے ساختہ میرا رونا ہی نہیں کھڑا ہوندا تے بے ساختہ میں روئی جا رہا او دی وجہ ہے بے میریاں آنکھاں دونوں ہی ختم ہو گئیاں نے اللہ دے عذاب دیاں آیات نو سن کے تے تلاوت کر کے جناب میرے سونیوں اے نبی دے صحابی تے نبی دے جانثار اور تابعیاں نے جہنم نو یاد کیتا اور اللہ دے عذابات دی ایسی خبر اپنے ذہن دے اندر جناب مسلط کیتی کہ انہاں دے ہاسے ہی مک گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ایک دن نماز پڑھا رہے نے نماز پڑھا دیا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے پڑھ دینے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع ان قریب عذاب اللہ دا دنیا تے واقع ہون والا ہے ان قریب قبراں پھٹن والیاں نے تے مردے قبراں وچوں باہر آن والے نے ان قریب آسمان سارا جناب زمین دے اندر ٹوٹن والا ہے ان قریب ستارے چڑھن والے نے تے جناب زمین دے ٹکڑے ہون والے نے ان قریب آسمان دا چانوی زمین دے آنگن اندر آن والا ہے ان قریب اللہ پاک دے زوری زمین دا نظام درم برم ہون والا ہے ان قریب جنگلاں دے درندے شہراں دا رخ کرن والے نے ان قریب شہراں دے بندے جنگلاں دا رخ کرن والے نے حضرت عمر بے ہوش ہو کے تے اوپر ہی گر پہ اوپر ہی قرآن جناب نماز پڑھان دیاں رب دے عذاب دیاں خبراں جو قرآن دیاں پڑھیاں نے ان عذاب ربک لواقع ان جہنم کانت مرصادا فرمایا جہنم بندے دی طاق دے اندر کدوں آوے شرابی میں پکڑ لواں کدوں آوے زانی میں پکڑ لواں کدوں آوے بے نماز میں پکڑ لواں میرے پیغمبر فرماندے نے یہ جہنم بندے دے جناب تسلسل دے نال انتظار دے اندر ہے اور اللہ پاک دے پیغمبر دے قرآن آیا فرمایا تبارک الذی انبیا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اور میرے نبی فرماندے نے میرے صحابہ کثرت دے نال اللہ پاک انہیں دعا کریا کرو اللہم اجرنی
من النار اللہم پڑھ لو یاد کر لو اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار میرے نبی فرماندے نے جڑا بندہ 3 مرتبہ اللہ کو کہندا ہے اللہم اجرنا من النار یا اللہ من النار دے عذاب تو محفوظ فرما اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار پھر جہنم خود اللہ کے ریکویسٹ کر دیندی ہے یا اللہ انہوں میرے تو دور کر دے آقا فرماندے نے جڑا بندہ 3 مرتبہ جنت دا سوال کردہ ہے تے اللہ پاک نو جنت ریکویسٹ کر دیئے اللہ نو ضرور میرے دے اندر داخل کر وہ سونیا پھر رب نے جنت آپ نمازیاں واسطے جناب بنا کے تے اعلان کیتا تیرے لئی رب نے جنت بنائی کہ ہیرے لال موتیاں دی سیج سجائی تیرے لئی رب نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک صاف ہورا تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھ بندہ رب دا او مومنہ نو لگ دیئے پیاری یہ نماز سن لو کافران تے پاری یہ نماز پاری یہ نماز آبنا دلال گیا خود فرما رب دی نماز پڑھ بندہ رب دا جڑا بندہ چاہتا ہے نا میں جہنم دی آگ تو بچ جاواں او کم از کم شرع دی پابندی رکھے اور منافقت تو بچے اور آقا فرماتے نے اس بندے اتے جہنم ہمیشہ واسطے حرام ہے کس بندے واسطے حرام ہے فرمایا جڑا بندہ صلہ رحمی کر دے جڑا بندہ ایک دوسرے نو ملاند ہے جہنم اللہ نے او دے واسطے ہمیشہ واسطے حرام کر دیتی ہے تے صلہ رحمی جان دیو کیڑی ہوندی ہے صلہ رحمی دا پتہ ہے میرے محبوب پیغمبر محمد اللہ میں گل مقدی مقاوہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اللہ پاک نے اس بندے اتے ہمیشہ واسطے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے جڑا بندہ لڑیاں دی صلح کراندا ہے جڑا بندہ لڑیاں دی او دے اتے اللہ پاک نے جہنم ہمیشہ واسطے حرام کر دیتی ہے دعا کرو اللہ لڑیاں صلح کرن دی توفیق دے یقین جانو میں کسی نو لا کے نہیں کہندا میں اجتماعی گل کرنا میرے محبوب پیغمبر او ویکھو نا جہنم خود کہندی یا اللہ انو میرے چ سٹ یا اللہ انو میرے حوالے کر تے جیڑا میرے محبوب پیغمبر فرماندے نے آپس اندر در گزر کر جاندا ہے کسے بندے نو معاف کر دیندا ہے کسے بندے دی او سونے غلطی معاف کیتی جاندی ہے کدی جناب صلح دی صلح بھی معاف ہوندی ہے جڑا بندہ کسے دی کمیاں بیشیاں معاف کر دیندا ہے جڑا بندہ کسے دیاں غلطیاں معاف کر دیندا ہے کسے بندے دی زیادتی معاف کر دیندا ہے اگلے نے زیادتی کیتی ہے اے بندہ خاموش ہو گیا نے معاف کر دیتا ہے آقا فرماندے نے قیامت والے دن اتنی بڑی گل اللہ دے رسول نے کیتی ہے او میرے امتیو سنو ذرا کنہ دیاں کھڑکیاں سن کے نبی دے امتیو سنیا جے پیغمبر دی حدیث اتنا بڑا اللہ دے پیغمبر نے جملہ بولیا ہے اگر تے پیغمبر نال پیار جے یقین جانو پیغمبر دی حدیث نو پلے بندیے تے عمل کیجئے میرے پیغمبر فرماندے نے او میرے امتیا تیرے نیویں ہون نال جے تیری عزت گھٹ جاوے جے تیرا صلح کرن نال تیری عزت والا معاملہ تھوڑا کم ہو جائے جے صلح کرن نال آقا فرماندے نے تواڈی عزت کم ہو جائے تے قیامت والے دن میں محمد کولوں لے آجے صلی اللہ علیہ وسلم فرمایا جے تواڈی صلح کرن نال تواڈی عزت کم ہو جائے تے میں محمد حاضرہ میرے کولوں لے آجے قیامت نو میرے کولوں لے آجے تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پہلے نمبر تے جہنم بندے نو بندہ رب کے ریکویسٹ کہ یا اللہ انو دور ہی کر لے اور جڑی میں آخری حدیث پڑھ کے اپنے جمعے دا خطبہ میں ختم کر لگا باں اللہ دے پیغمبر نے بھی صلہ رحمی دے متعلق فرمایا ہے آقا فرماندے نے صلہ رحمی کرن والا اپنے مامیاں تو اپنے چاچیاں تو اپنے رشتہ داراں تو در گزر کرن والا سونیا کل بنی آدم خطاؤن بندہ کا انسان
انسان جڑا ہے گلتی تے کمی دا پتلا ہے او غلطیاں تے ہو جاندیاں نے او منہ دیاں وادیاں کاٹیاں تے ہو جاندیاں نے کیونکہ بندہ ہے فرشتہ تے نہیں نا بندہ ہے تے جڑا ایک دوسرے نو معاف کر دیندا ہے اللہ دے پیغمبر فرماندے نے میں دعا کرنا وا اللہ بارک اللہ فی عمرکا ایسے دی عمر دے اندر اللہ برکت فرما دے اور میرے نبی فرماندے نے صلہ رحمی کرن والے انو اللہ 3 دنیا دیاں نعمتاں نال نواز دے جڑا ایک دوسرے نو معاف کر دیندا ہے اللہ پاک او دی جو عمر بھی لمبی کر دیندا ہے اللہ دی عمر دے اندر بھی برکت پا دیندا ہے ایک دوسرے نو معاف کرنا سکھو جہنم دی اگ تو بچنا چاہندے ہو اپنے چاچے دیاں منڈیاں نو معاف کر دیو مامیاں نو معاف کر دیو کئی تے ایسے نے 20 سال ہو گئے اپنی ماسیاں نو بلایا ہی کوئی نہیں اپنے چاچے دے منڈیاں نال ناراض ٹردے پھردے نے اپنے مامے دے منڈیاں نال منہ بنائی پھردے نے اپنی جناب اپنی ساس نال منہ بنائی پھردے نے اپنے سسر نال کئی لڑے نے اپنی ساس نال کئی لڑے نے یاد رکھ او 3 باپ نہیں دنیا تے ایک باپ بندے دا سکا باپ ہے دوسرا باپ بندے دا استاد ہے تیسرا باپ بندے دا سسر ہے اے تیناں نال بنا کے رکھنی ہے پل تیناں نال بندہ اپنے سکے باپ نال بگاڑے بندے دا بیڑا گرک ہو جاندا ہے بندہ اپنے استاد نال بگاڑے تے بندے دا بیڑا گرک ہو جاندا ہے بندہ اپنے سورے نال بگاڑے تے بندے دا پھر بھی بیڑا گرک ہو جاندا ہے کیونکہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا بڑیاں دا ادب کرنا ہے بڑیاں دی عزت و توقیر کرنی ہے میرے سونےو میرے نبی فرماندے نے صلح کرن والے نو اللہ پاک پہلے نمبر تے عمر بڑھا کیوں دی عمر دے اندر برکت ڈال دیندے نے دوسرے نمبر تے دوسری نعمت صلح کرن والے نو دوسری نعمت کیڑی دتی جاندی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ انہاں نو نامعلوم بیماریاں تو نجات دے دیندے نے صلح کرن والے گروہ نو اللہ پاک تندرست رکھدا جے اور صلح کرن والا تندرست رہندا جے صلح کرن والا ڈپریشن دا شکار نہیں ہوندا صلح کرن والا ہر جناب ہر وقت سڑیا نہیں رہندا کئی سڑ کے مری جان گے نہ میرے بھائیو میرے نبی نے فرمایا حسد تے بغض بندے دیاں نیکیاں نو کھا جاندا ہے اور جس طرح سوکی لکڑی نو اگ کھا جاندی ہے اسی طرح بندے دیاں نیکیاں چٹ کردا جے حسد تے کئی حسد دی وجہ تو صلح نہیں کردے کئی حسد دی وجہ تو مام نال ناراض نے یقین جانو اگے مثالاں میں کئی وار دتیاں نے جمعے دا وقت بھی اتے ہو رہے ہیں تے مینوں مثال تے گل دینا بھی ضروری ہے یقین جانو سکی ماں نو بلام دے کوئی نہیں سکے باپ نو بلام دے کوئی نہیں سکیاں بہناں نو بلام دے کوئی نہیں سکیاں جناب بہناں نو یقین جانو کئیاں دیاں بہناں دیاں نے تے بہناں نو روا کے گھروں کڈ دیندے نے ایسے بھراواں تے آفرین نے ایسے بھراواں نو میں کی کراں او ویرو اپنیاں بہناں دی قدر کیجئے اینا کیڑا صدا تیرے دروازے تے آنا ہے او بزرگ کہندے نے او سونےو پیکے اونی دیر جدو ماں زندہ ہے جدو باپ زندہ ہے جدو ماں اکھاں مٹ جاندی ہے باپ اکھاں مٹ جاندے نے او سونےو بھرا بھی پھر قسمت دے نال اپنیاں بہناں نو یاد کردے نے اس واسطے تیسرے نمبر تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے صلح کرن والے نو اللہ گندی موت تو بھی بچا لیندا ہے صلح کرن والے نو موت چنگی آندی ہے تے تہاڈا دل کردا سانو موت چنگی آئے ساڈا جی چاہندا سانو موت چنگی آئے ساڈا جی چاہندا ساڈی عمر وچ برکت ہو جائے سانو ساڈا جی چاہندا جہنم ساڈے واسطے دعا کرے یا اللہ نو میرے تو دور کر تے رب دا واسطہ جے صلح کر لو رب دا واسطہ جے سمیع اللہ ساجد دے ہاتھ بننے ویکھ لو آج میں جہنم دے بارے گفتگو کے وجہ تو کیتی ہے کم از کم میں ہون تک 18 حدیثاں پڑھ چکے ہیں 18 جے پیغمبر دیاں اتنیاں حدیثاں پڑھ کے اسی ختم کر جانیاں کیا فائدہ جمعے دا خطبہ پڑھن دا انشاءاللہ وعدہ کرو صلح کرنی انشاءاللہ تعالی وعدہ کرو انشاءاللہ جڑے لڑے نے انہاں دیاں صلح کرانیاں نے کرانی ہے کہ کوئی نہ کیا آپ ہی لڑ پینا ہے
انشاءاللہ اس دا گواہ میں ہاں، محمد رسول اللہ دی حدیث دا گواہ دین دا خادم ہو سکتا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا اگر تہاڈا صلح کرن تو بعد تہاڈی حیات جناب تہاڈا جڑا وے او عزت و احترام دے معاملے اندر کمی آوے، اگر تہاڈی صلح تو بعد تہاڈے احترام وچ کمی آوے تے امتیو میں قیامت والے دن میں محمد دے کولوں او اینی عزت میرے کولوں لے لیا جے، اینا احترام میرے کو لے لیا جے، مگر صلح کیجئے۔ اللہ دے رسول نے فرمایا 3 دن تو اوپر مسلمان دا ہاتھ کی نہیں بندا ایک دوسرے نال ناراض رہے، اپنیاں کمیاں بیشیاں دور کیجئے، کیونکہ 3 دن تو بعد اللہ پاک پھر اس بندے دی کوئی نماز قبول نہیں کردا، کوئی عمل قبول نہیں کردا جب تک حقوق العباد دی کمی جڑی ہے ان ختم نہ کیتا جائے۔ تسی آندے ہو جمعہ پڑھ دے ہو، میں سنا کے چلا جانا، جے کی فائدہ ایسے جمعے دا جے آپا ایک دوسرے نال منہ بنا کے ٹر جانا ہے؟ نہ میرے بھائیو، نہ سمیع اللہ ساجد فرشتہ ہے تے نہ تسی فرشتے ہو، فرشتے وہی نے جنہاں دیاں رب نے ڈیوٹیاں لائیاں نے، کلو بنی آدم خطا، میں بھی ہاں تسی بھی ہو، ایک دوسرے نو معاف کرنا سیکھو۔ اللہ کو دعا ہے سانو اللہ ایک دوسرے دی عزت بھی نصیب فرمائے، احترام کرنا بھی نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب